ارے پیا اللہ بادشاہ دے بعد میں کہ اللہ بادشاہ دے بعد ہی جہان تے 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 بھائی جان بار بار عرض کرتا اللہ بادشاہ دے بعد ہی جہان تے توجہ بادشاہ دے بعد ہی جہان تے اللہ بادشاہ دے بعد ہی جہان تے دنیا دا سہارا ہے حسین بادشاہ ساری پتی کھانا بیداروں میں پیدا اللہ بادشاہ دے بعد ہی جہان تے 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 دنیا دا سہارا ہے حسین بادشاہ دنیا دا سہارا ہے بھائی میرے قدم رہے دور ہم بلا تجھے ہے حسین بادشاہ دکھیا دا سہارا ہے حسین بادشاہ بھائی جان بندے 24 گھنٹے بزرگوں مسلح تے باندھے لیکن اللہ دی رضا حاصل نہیں ہونی آتے دساں اگر اللہ تو گلا منوانی ہے تو وسیلہ کے دلانا تو توجہ بسانی دے دکھیا دا سہارا ہے حسین بادشاہ جو بھی آنکھ دے علم یلد مڑے دا نہیں جو بھی آنکھ دے علم یلد مڑے جو بھی آنکھ دے علم یلد مڑے دا نہیں رب کو اتنا پیارا ہے حسین بادشاہ آباد بسم اللہ میں کہ جو بھی آنکھ دے علم یلد مڑے دا نہیں رب کو اتنا پیارا ہے حسین بادشاہ اچھا پچھلے دن بیل پاس پہ ہوندہ بھی ہے نا بیل پاس بھئی تساں یزید نو رضی اللہ آکھنا سارے کو یزید تے لعنت بے شمار اساں اس تے لعنت پہنے علیون ولی اللہ پڑھنے والا بچہ اگر اس دنیا تے ایک بھی زندہ ہے نا تو یزید رضی اللہ نہیں ہو یزید رضی اللہ نہیں ہو سکتا وہ جڑا میری آنکھ جاگ پاکے گل کر جاسا میں کہتا تجھے کو رضی اللہ دے او ہائی بیرے رات بولیں دے نہیں پہ یار بھائی توجہ بات اچھی کیتی ہے سچی کیتی ہے بھائی میں اکساں تجھے کو رضی اللہ دے او ہائی بیرے رات ہاں پتر بطول دس ہاں پھوپیاں ادب دی جات ہاں پتر پھوپیاں ادب دی جات جائیں جگہ تو غیرتاں دا درس مل دائے جائیں جگہ تو غیرتاں دا درس مل دائے